شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ بعد حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی ایک آیہ مقدسہ دے چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس۔ رمضان المبارک دا مہینہ او مہینہ ہے جس دے اندر قرآن نازل کیتا گیا ہے۔ اس قرآن دے اندر لوکاں واسطے ہدایت ہے۔ رمضان المبارک قریب آمد رمضان تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا معمول مبارک ہوندا سی، آپ خوشی دا اظہار فرماندے سی۔ حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ آپ اپنی مسند دے اندر حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ کولوں روایت کردے نے، آپ ارشاد فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یبشر اصحابہ، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو خوشخبری سناندے سی، تو خوشخبری سنان لگیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اے کلمات اپنی زبان اقدس تو صحابہ نو سناندے سی، قد جاکم رمضان شہر مبارک، اے میرے صحابہ تواڈے کولے رمضان آ گیا ہے، اے او مہینہ ہے جس دے اندر برکت رکھی گئی ہے۔ افترض اللہ علیکم صیامہ، اس مہینے دے روزے اللہ نے تواڈے تے فرض کر دیتے نے۔ تفتح فیہ ابواب الجنہ، اس مہینے دے اندر جنت دے دروازے کھول دیتے جاندے نے۔ وتغلق فیہ ابواب الجحیم، اور اس مہینے دے اندر جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے۔ وتغل فیہ الشیاطین فیہ لیلۃ خیر من الف شہر، اس مہینے دے اندر شیاطین انہاں نو قید کر دیتا جاندا ہے، اور اس مہینے دے اندر ایک رات جڑی 1000 مہینیاں تو افضل اور بہتر ہے۔ من حرم خیرہا، جڑا بندہ اس رات نو بلائی تو محروم رکھیا گیا، فقد حرم، گویا کہ وہ ہر نعمت اور اچھائی تو محروم کر دیتا گیا۔ دوسری حدیث پاک دے اندر کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام علیہم رضوان نو کچھ اس طرح مخاطب کر کے ارشاد فرماندے سی، اتاکم شہر رمضان، تواڈے کولے رمضان دا مہینہ آ گیا ہے۔ سید الشہور، اتاکم سید الشہور، تواڈے کولے مہینیاں دا سردار آ گیا ہے۔ اور نال ہی نبی کریم علیہ الصلاۃ والسلام رمضان المبارک نو خوش آمدید کہندے سی، فمرحبا بہ و اہلا، اے رمضان تینوں خوش آمدید کہنے ہاں۔ یعنی نبی کریم علیہ الصلاۃ والسلام دا معمول مبارک ہوندا سی کہ آپ رمضان المبارک دے مہینے دی آمد تے خوشی دا اظہار فرماندے سی، اور رمضان المبارک دے مہینے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اور کہ کچھ رمضان المبارک دے حوالے نال ارشاد فرماندے سی، حضرت سیدنا
سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت کردہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا ایک طویل خطبہ ہے، جس خطبے نو نبی کریم علیہ الصلاۃ والسلام نے 29 شعبان المعظم نو صحابہ نو مخاطب کر کے دیتا سی۔ خطبہ بہت طویل ہے، اس دے وچوں رمضان المبارک دے مہینے دے اندر جڑے 4 کم کرن دا نبی کریم علیہ الصلاۃ والسلام نے کثرت دے نال حکم دیتا ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا 2 چیزاں او نے، تساں انہاں 2 چیزاں دے ذریعے اللہ تعالیٰ نو راضی کر لو تے او تانوں بالکل محروم نہیں کرے گا، اور 2 چیزاں او نے جنہاں تو بغیر تہاڈا گزارا بھی نہیں ہے، تانوں بے نیازی نہیں ہو سکتی۔ 2 کام او نے جڑے تسی کرنے نے تے رب راضی ہو جائے گا۔ 2 کام او نے اگر وہ تانوں نہ لبن تے تہاڈا گزارا کوئی نہیں ہے۔ کل 4 چیزاں نبی کریم علیہ السلام نے بیان فرمائیاں۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فَأَمَّا الْخَصْلَتَانِ اللَّتَانِ تُرْضُونَ بِهِمَا رَبَّكُمْ فَشَهَادَةُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَتَسْتَغْفِرُونَهُ، او 2 کم جنہاں دے ذریعے تساں اپنے رب نو راضی کرنا ہے۔ پہلا کم اے وے کہ تسی گواہی دو کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تبارک و تعالیٰ دے سچے رسول نے۔ اور دوسرا کام اے وے کہ اپنے رب کو اپنے واسطے بخشش منگتے رہا جے۔ اے 2 کم تساں کریا جے تے تہاڈا رب تہاڈے تے راضی ہو جائے گا۔ اور 2 کم اما اللتان لا غنا لکم عنہما، او 2 خصلتاں 2 کم جنہاں تو بغیر تہاڈا گزارا کوئی نہیں۔ وہ کیڑے کیڑے نے؟ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فَتَسْأَلُونَ اللَّهَ الْجَنَّةَ وَتَعُوذُونَ بِهِ مِنَ النَّارِ، اپنے رب کو اپنے واسطے جنت منگتے رہا جے اور جہنم تو پناہ بھی اپنے رب کو منگتے رہا جے۔ اے 2 کام نے جنہاں تو بغیر تہاڈا گزارا کوئی نہیں۔ جہنم تو پناہ ملنی ہے تو گزارا ہونا ہے، تے جنت ملنی ہے تو بندے دا کم بننا میں۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے او 2 کام نے جنہاں تو بغیر تہاڈی کوئی واہ نہیں ہے۔ پہلا کام کیے رب کو جنت منگنی جے، دوجا کام کیے رب کو پناہ منگنی جے جہنم تو، یا اللہ سانو جہنم تو اپنی پناہ عطا فرما۔ اے کم تساں کرنے نے تو تہاڈا بالکل بہترین سلسلہ ہو جائے گا۔ اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا معمول مبارک ہوندا سی کہ جس وقت رمضان المبارک دا مہینہ آ جاندا سی، حضرت سیدہ طیبہ طاہرہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل رمضان تغیر لونہ وقصرت صلاتہ وابتحل فی الدعاء واشفق منہ، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام جس وقت رمضان المبارک دا مہینہ داخل ہو جاندا سی تے نبی کریم علیہ الصلاۃ والسلام دے چہرہ انور دا رنگ تبدیل ہو جاندا سی، اور آپ پہلے دی نسبت نمازاں دی کثرت، عبادت دی کثرت فرماندے سی۔ فرض نمازاں تے نبی کریم علیہ السلام پڑھتے سن، نفلاں دی کثرت مراد تھے۔ اور اگے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام رب دی بارگاہ چ دعا کرن لگیا گڑ گڑاندے سی، عاجزی اختیار کردے سی، اور اس دی بعد اپنے رب دا خوف پہلے دی نسبت زیادہ اپنے دل دے اندر پیدا کردے سی۔ اے 4 کام نبی کریم علیہ السلام کردے سی۔ پہلا کام کی ہے کہ آپ دے چہرے دا رنگ تبدیل ہو گیا۔ تبدیل کیوں ہوندا سی کہ اتنا برکتوں اور رحمتاں والا مہینہ آیا ہے، یہ تعلیم امت واسطے سارا آپ دا کام ہے، اپنی امت نو سکھا رہے نے کہ کدھر اس مہینے دی تواڈے کول اگر قدر نہ ہوئی تو تواڈا کچھ بھی نہیں بچنا، تے دی قدر کرے آجے۔ اور دوسرا کام نبی کریم علیہ الصلاۃ والسلام نفل نماز دی کثرت کردے سی، کیونکہ رمضان المبارک دا مہینہ او مہینہ ہے جس دے اندر نفل دا ثواب فرض دے برابر ملدا ہے، اور ایک فرض دا ثواب 70 فرضاں دے برابر ملدا ہے۔
اور دعا دے اندر آپ عاجزی اختیار کردے، گڑ گڑا کے رب دی بارگاہ وچ پہلے دی نسبت زیادہ دعا کردے سی، اور اس تو اگلا کام کہ اپنے رب دا خوف اپنے دل دے اندر پیدا کردے سی پہلے دی نسبت زیادہ، یعنی اے نبی کریم علیہ السلام دا معمول مبارک ہوندا سی۔ اور اتھوں تک حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندیاں نے کہ رمضان المبارک دا مہینہ ختم ہون تک نبی کریم علیہ السلام بالکل بستر دی طرف نہیں آندے سے، یعنی آپ ہر وقت عبادت واسطے اپنے آپ نو کمر بستہ رکھ دے سی۔ قرآن پاک دی تلاوت پہلے دی نسبت کثرت نال کرنی ہے، دیگر نیک اعمال پہلے دی نسبت کثرت نال کرنے نے، تے اس دے وچ ساڈے واسطے بھی باقاعدہ سبق ہے کہ اسی بھی اس مہینے دی قدر کریے۔ بہار دا موسم آوے تے بندہ باہر کوئی شے گڈے ہی نہ تے پھر کہے جی ساڈے تے زمین وچ کچھ ہریالی کوئی نہیں آئی، تو بندے دا اپنا قصور ہے۔ تے رمضان المبارک نیکیاں دی بہار دا موسم ہے، تے اگر بندہ اتھے کچھ محنت کرے نا تے پھر کہے نامہ اعمال وچ نیکیاں دا اجر نہیں آیا، تو اس بندے دی اپنی خام خیالی ہے، قصور کسی اور چیز دا نہیں ہے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے، کیونکہ جڑا بندہ آخرت دی فکر کردا ہے اس دے بارے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ومن اراد الآخرۃ وسعى لها سعیها وهو مؤمن فاولئک کان سعیهم مشکورا۔ جڑا بندہ حالت ایمان دے اندر ہے، آخرت دی فکر کردا ہے اور آخرت واسطے تیاری بھی کردا وے، کوشش کردا وے جویں کرنی چاہیے ہے، تے اے او لوگ نے جنہاں دی نیک کماں دی قدر اللہ تبارک و تعالی اجر اور صلے دے طور تے عطا فرماندا ہے۔ اللہ تبارک و تعالی دین اسلام تے استقامت نصیب فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔